ایہہ اک افریقی عورت دی ویڈیو میں سن رہیا ہاں، اوہ کہہ رہی سی کہ ایہہ کنج ممکن اے کہ تہاڈا $1 ساڈے 500 روپے دے برابر ہوندا اے، حالانکہ سونے دے ذخائر ساڈے کول نیں، کاناں ساڈے کول نیں، تے تہاڈا کیویں ساڈے توں مہنگا اے؟ سوال چکو، سوال بڑی اچھی چیز اے۔ اوہ آہندی سی پئی کہ افریقہ نوں مغرب کولوں مدد نہیں مل رہی، افریقہ مغرب دی مدد کر رہیا۔ زبردستی تسی لٹ رہے ہو سانوں، تے دنیا ساری نوں دس رہے ہو افریقہ غریب اے اور مر رہیا، مغرب دی بڑی مہربانی، اوہدی مدد کر رہیا۔ اوہ دس رہی سی کہ کلا فرانس جیہڑا 500 ارب ڈالر سالانہ لٹ رہیا اے۔ فیر اک واری سن لو، 500 ارب ڈالر سالانہ افریقہ چوں فرانس لٹ رہیا اے۔ تے جے اج افریقی فرانس تے اور فرینچ دی غلامی چھڈ دین نا، تے اوہ کہہ رہی سی فرانس اک تھرڈ ورلڈ کنٹری بن جے، اور واقعی بن جے۔ اور ایہہ ہی ساڈے نال ہو رہیا، ساڈے کول امریکہ لٹ رہیا اے اور اسی انگلش دی غلامی جاری رکھی اے۔ جنی دیر تک اسی انگلش اور فرینچ دی غلامی ختم نہیں کراں گے، نہ پاکستان دا بھلا ہونا، نہ ایشیا دا، نہ افریقہ دا۔